سین وچ سارے ساتھی کھڑے نے، مہربانی کر کے بہ جاؤ تھلے، سب بہ جاؤ تھلے، کوئی بھی لڑکا وڈا کھڑا نہ رہے، سب بہ جاؤ تھلے، ڈسپلن قائم کرو۔ یار خاموش ہو جاؤ صاحب، خاموشی اختیار کریں، خاموش۔ الحمدللہ الحمدللہ وحدہ لا شریک لہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلى آلہ وأصحابہ الذین هم خلاصۃ العرب العرباء وخیر الخلائق بعد الانبیاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اللہم صل علی سیدنا و مولانا محمد النبی محمد النبی الأمی وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأہل بیتہ وعطرتہ وبارک وسلم ثم صل علیہ ایک بڑے طویل اور لمبے عرصے تو بعد اللہ نے اپنی رحمت نال
ਇਹ ਮੌਕਾ ਫਰਾਹਮ ਕੀਤਾ کہ میں دینی حوالے نال تہاڈے نال کچھ گفتگو کر سکاں۔ میاں وال نال میرا اور جماعت دے تمام علماء دا ایک روحانی تعلق بھی ہے۔ کہ استاذ العلماء جامع المعقول والمنقول اسم با مسمہ حضرت مولانا ولی اللہ رحمت اللہ علیہ ساری زندگی اسے قصبے چ پڑھاندے رہے۔ میں اپنے بچپن انہاں نوں بہت قریب تو ویکھیا۔ او ساڈے سالانہ جلسے دے تینوں دناں دے مہمان خصوصی ہوندے ہیں۔ میرے والد مرحوم بھی اتھے ہی پڑھدے رہے۔ اگر قدر دے کچھ لوگ اتھے آئے نے تو والد صاحب فرماندے ہیں کہ میری رہائش قدر آئی اور میں ہر روز تہجد دے ٹائم اتھے آ کے پڑھدا ہوندا ہے۔ اللہ ساڈے تمام اکابرین نوں جڑے اللہ کول چلے گئے، اللہ انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ آج دی محفل نوں چونکہ عنوان درس قرآن دا دتا گیا ہے، اور میں درس واسطے ایسی صورت دا انتخاب کیتا جیڑی قرآن دیاں 114 سورتاں وچوں سب تو چھوٹی سورت ہے۔ اس دیاں صرف 3 آیتاں ہیں۔ اس دے ظاہری الفاظ کتنے خوبصورت ہیں۔ ذرا میرے نال پڑھو، انا اعطیناک الکوثر فصل لربک ہر ان شانیک هو الابتر۔ جاہلیت دے زمانے عرب دے جڑے شاعر ہوندے ہیں نا،
ਉਹ ਆਪਣੇ ਸ਼ੇਰ ਲਿਖ ਕੇ ਬੈਤੁੱਲਾ ਦੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਲਟਕਾ ਦਿੰਦੇ ਹਨ। ਅਰਬ ਦਾ ਜਿਹੜਾ ਕੌਮੀ ਸ਼ਾਇਰ ਆਈ ਨਾ, ਉਹ ਕੁਝ ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਆਂਦਾ ਈ, ਉਹ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦਾ ਜਾਂਦਾ ਈ, ਫਿਰ ਉਹ ਨੰਬਰ ਤਕਸੀਮ ਕਰਦਾ ਈ, ਇਸ ਦਾ ਪਹਿਲਾ ਨੰਬਰ, ਇਸ ਦਾ ਦੂਸਰਾ ਨੰਬਰ, ਇਸ ਦਾ ਤੀਸਰਾ ਨੰਬਰ, ਇਸ ਦਾ ਚੌਥਾ ਨੰਬਰ। ਜਿਹੜੇ ਸੂਰਤ ਕੌਸਰ ਉਤਰੀ ਨਾ, ਇੱਕ ਸਹਾਬੀ ਨੇ ਸੂਰਤ ਕੌਸਰ ਲਿਖ ਕੇ ਉੱਥੇ ਲਟਕਾ ਦਿੱਤੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹ ਜਿਹੜਾ ਕੌਮੀ ਸ਼ਾਇਰ ਹੈ, ذرا تساں ویکھنا بھی وہ کتنا عظیم شاعر ہے۔ اس پڑھیا انا اعطیناک الکوثر فصل لربک ان شانیک هو الابتر، اس دے قدم رک گئے۔ اس دوبارہ پڑھیا، تیسری بار پڑھ کے قلم لیا، اس دے تلے اس نے ایک جملہ لکھیا۔ مزہ تا ہے کہ من ترجمہ نہ کرنا پوے، مزہ پھٹ جانا۔ عربی بڑی سوکھی ہے جڑی اس لکھی، تو اڈے چو اکثر لوگ اس نو سمجھ جاسن۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانیک هو الابتر۔ اگو لکھدا واللہ ما ھذا کلام البشر۔ سبحان اللہ۔ من کعبہ دے رب دی قسم ہے، ایک کلام کسی انسان دا نہیں ہو سکتا۔ اس دے ظاہری الفاظ ہیں، اس دے جڑے معنی ہیں، تو سیٹ کر لو یار۔ اردو صحیح سیٹ نہیں ہو رہے، بچے تو سجدے آ جاؤ۔ حالے تو میں ابتدا چاہ سٹیشن تو نکلے ہاں، حالے تو میں کچھ نہیں آکھدا، تے پھر میں اگاں ٹر پیا تے پھر انج نہیں کرنا۔ اس دے جڑے معنی ہیں، ایک سمندر معنی دا اس دے وچ چھپے ہویا ہے۔ میں قرآن دا طالب علم ہاں، سبحان اللہ۔ اساں قرآن دی تفسیر سرسری نہیں پڑھی۔ بھئی مدرسے اچ بہ کے اساں جلالین پڑھ لئی، اساں سمجھے اساں تفسیر پڑھ لئیے۔ اشاعت التوحید آلیاں انج تفسیر نہیں پڑھی، اساں تفسیر پڑھیے سبکن۔ سبحان اللہ۔ تے جس ہستی کول میں پڑھیے نا، موحداں دے سامنے اس دا نا آوے نا، اج بھی فرت عقیدت نال گردنا جھک جاندیاں۔ بے شک۔ شیخ القرآن مولانا غلام اللہ خان، شیخ القرآن مولانا غلام اللہ خان۔ پڑھی بھی دو ویری، سبحان اللہ۔ حضرت نیلوی صاحب کول الگ پڑھی، والد صاحب کول الگ پڑھی، تے جیلے میں حدیث پڑھن گیا نا، اس ہستی دے بارے میں کیا آکھاں؟ سبحان اللہ۔ شمس المحدثین، جنہی اس دا نا آئی نا، واقعی او انہی آئی دین کا شمس۔ سمجھ گئے ہو کہ کوئی نہیں سمجھے؟ سمجھ گئے۔ حضرت قاضی شمس الدین زندہ زندہ۔ پھر انہاں کول بھی میں تفسیر پڑھی۔
تے 25 سال مین ہو گئے تفسیر پڑھانے ہاں. سبحان اللہ. انج نہیں بھئی سرسری پڑھی ہوئے، ایک ایک سورت میرے سامنے ہے، قرآن دی ایک ایک آیت میرے سامنے ہے. میرے تے اعتماد کرو، اس پورے قرآن 114 سورتاں وچ 30 سپاریاں وچ 6600 تو زیادہ آیتاں وچ اللہ نے صرف 3 مضمون بیان کیتے ہیں. سبحان اللہ. سبحان اللہ. چوتھا کوئی مضمون نہیں قرآن وچ. میں آکھا نا میں قرآن دا طالب علم ہاں. پورے قرآن وچ اللہ نے صرف 3 مضمون بیان کیتے ہیں تے ایو 3 مضمون اللہ نے سورت کوثر دیاں 3 آیتاں وچ بیان کیتے ہیں. سمندر نو کوزے وچ بند کر دیتا. اور پورے مضامین نو سورت کوثر وچ اللہ نے بند کر دیتا. اللہ من توفیق دیتی، تساں میرا ساتھ دیتا، میری ہمت رہی، تو میں انشاءاللہ جلوے بیان کراں گا تو پھر تواڈے تے ساری گل کھل جائے. سبحان اللہ. پہلا مضمون جڑا قرآن دیاں سورتاں وچ مختلف آیتاں وچ اللہ نے بیان کیتا، اس مضمون دا نام ہے مقام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرے نبی دا مقام کیا ہے، میرے نبی دی عظمت کیا ہے، میرے نبی دی شان کیا ہے، میرے نبی دا مرتبہ کیا ہے، میرے نبی دا ادب کیا ہے، میرے نبی دا احترام کیا ہے. رب نے بیان کیا. کتنے لوگ میرے اشارے نو سمجھ دیں. کاریگر اپنی بنائی ہوئی شے نو بہتر سمجھدا میں ایک کنج دی بنائی ہے. سبحان اللہ. ہنے میں ڈاکٹر صاحب دے گھر کھانا کھادا، اتے فرنیچر ویکھیا، کیا ہی بات ہے، بڑا خوبصورت فرنیچر. اسا فرنیچر مارکیٹ جانے ہاں، اتے بڑا خوبصورت فرنیچر، پوشش دل موہ لینی. اسا وہ صوفہ خریدیا، بیٹھک کے چاہ کے رکھیا. 6 مہینے تو بعد پوشش ادھڑی، وچوں کے نکلیا پرانی کپا، گندا فوم، اجڑیوں یا ٹاکیاں، ٹوٹیوں یا پھٹیاں. کاریگر کولوں اے شے مخفی نائی، میرے کول مخفی آئی، میں صرف اس دی پوشش ویکھی. کاریگر بہتر جاندا میں شے کنج دی بنائی ہے. میں اکثر جگہ تے مثال دینا، بھائی میری مسجد دا جڑا ممبر ہے نا، اے سن 2000 وچ بنیا. اس وقت اس ممبر تے 75,000 روپے خرچ آئے. چنیوڑ دا مستری آئی، 80 سال اس دی عمر آئی. میں نادا بھی جلے میں ممبر بنا کے رکھیا نا، فیصل آباد دا ایک سنارا گزریا سڑک تو، اس میری دکان ایک نظر ماری ممبر تے، وہ سنارا سدھا لگا آیا تے آ کے آدھا بزرگو اے سونے دا کام لکڑی تے کر دیتا ہی. ماشاءاللہ. سونے والا کام لکڑی تے کر دیتا ہی. میں نادا مولوی جی اے ممبر کوٹھے تو تلے سٹ دے، ٹوٹے ٹوٹے ہو جاسی، چول اپنی جگہ تو نہ ہلسی. وہ ہن جاندا ہی میں چول کنیے ٹھوکی ہے. چول اپنی جگہ تو نہ ہلسی. اگر یہ گل صحیح ہے، میاں وال دے لوگ من اس تے کتنی داد دیں میرے اس جملے تے. اگر یہ گل صحیح ہے کہ کاریگر اپنی بنائی ہوئی شے نو بہتر جاندا، تو پھر بندیالوی آدھا جس رب نے
میرے نبی نو بنایا او چنگی طرح جانتا میں محمد نو کنج دا بنایا ہے، وہ بہتر جانتا۔ اللہ بدیالوی تفسیر علامہ اللہ بدیالوی کاریگر بہتر جاندا اپنی بنائی ہوئی شے نوں، کوئی نہیں بہتر جاندا۔ تو پھر جنہیں تعریف میرے رب نے میرے نبی دی کیتی ان کوئی نہیں کر سکتا۔ آج میں کئی سالاں تو بعد منڈی بہودینے چاہیں آج میں بڑی محبت بھری تقریر کرنا انہیں انتظامیہ میرے کو یار خائف راندی کدیوں من بلا کے پوچھ دے نہیں، میں تا بڑے نرم رویے دے خطیب یار، میں تا اپنے ممبر تے اپنے جمعے تے علماء نو آکھدا ہوندا بھی چھوٹیاں چھوٹیاں گلاں تے لوگاں نو آپس وچ نہ لڑوایا کرو، نہ لڑوایا کرو۔ رمضان مبارک آن لگدا تے میرے جڑے اشتہار شائع کر دیو تراویاں 8 جڑا 20 ثابت کرے 20 لاکھ انعام دے مانگے، وہ دوے پاسو اشتہار نکلیا تراویاں 20 8 نہیں۔ کالا دا لڑکا او بھی اشتہار پڑھیا او آدھا مولوی او لڑو نہ میں 8 پڑھنی نہ میں 20 پڑھنی، لڑو تے مرو۔ صحیح گل اے آئی بے جڑے 8 پڑھ دے ودے نو 8 پڑھ دے رہن، جڑے 20 پڑھ دے نو 20 آلے 8 آل نو کچھ نہ آکھن 8 آلے کنہ گلاں تے لڑا رہے ہو یار۔ ہاتھ کتھے بننے؟ اتھے بننے اتھے بننے۔ اس تے جناب مولوی اشتہار تے چیلنج انا للہ۔ ہن ساریاں گلاں سا مولوی تو دسیندے بھی نہ جو تساں آزاد ہو جاندے ہو تھوڑا جا، ایک بندہ نہ اتھے بنیندا نہ اتھے بنیندا نہ اتھے بنیندا ہی نہیں۔ ونجیا ہے کل اپنے علماء کو پوچھا ہے بھی دی نماز ہوئی کہ نہیں ہوئی، سجدہ صاحب کرنا پوسس بچوں گل ہی ہو کچھ، او بندہ ہی نہیں، اس نو سجدہ صاحب نہیں کرنا پوندا، نماز ہو گئی۔ پھر ایڈی ساری گل تے لڑوا رہے اتھے بننے تساں کیوں اتھے بندے ہو؟ تو ہن تو اللہ دی قسم میرے کول کوئی جمعے تے پوچھے نا بھائی بندیالوی صاحب ہاتھ کیڑی جا تے بننے، میں آدھا بے اگلا پاسا سارا پر ہو گیا پچھو بن لے وہی رہ گیا۔ یہ پتہ نہیں منڈی بہودین دی انتظامیہ میرے کول خائف کیوں۔ آج جڑے سیکورٹی دے میرے بھائی آئیں میرے دوست آئیں اللہ انہوں تے راضی ہوئے، اگر وہ سچ لکھن بھئی جو میں آکھ رہا ہوں لکھن، رپورٹ صحیح دین، یہ تو بڑا معتدل مزاج عالم ہے۔ اللہ اکبر۔ ایک مضمون جڑا قرآن وچ بیان ہویا وہ ہے مقام محمد الرسول اللہ۔ میرے نبی کا مقام کیا ہے؟ اتنا وسیع مضمون ہے نا کہ میں اس نو چھیڑ دے مانا بس اتھے ہی رہ جائی، لیکن اس نو میں تھوڑا جہا چھیڑنا چاہنا اپنا ایک مقصد حاصل کرنے واسطے۔ اللہ نے جدوں بھی کسی نبی نال گل کرنی ہوے نا اللہ نبی دا نام لے کے گل کردا آئی۔ تو نے پڑھ دے قرآن وچ یا آدم یا نوح انہو لیس من اہلک وما تلک بیمینک یا موسیٰ یا داؤد۔ اللہ نا لے رہا یا زکریا انا نبشرک
بغلام اسمہ یحییٰ. اتھے ہی میں تھوڑی جی گل کرنا چاہتا کہ توحید بیان کر کے نہ جاواں تو روٹی ہضم نہیں ہوندی, حلال بھی نہیں ہوندی. بے شک. کہ لے آکھیا یہ لے حضرت زکریا بند کمرے چ پہنچے, چھوٹی جئی بچی اس دے سامنے بے موسم پھل, دروازہ کھولیا, ایک پیر چوکھٹ دے اندر ایک پیر چوکھٹ دے باہر, سامنے ویکھیا بے موسم پھل. حضرت زکریا پوچھیا انا لکے ھذا, انا مکانیہ, اے کسی منڈی چ لبدے نہیں, تیرے کولوں کنجی آئے. انا زمانیہ, انہاں دا موسم کوئی نہیں, تیرے کولوں کنجی آئے. قالت ہوا من عند اللہ, سبحان اللہ. مریم بولی یہ وہاں سے آئے ہیں جو موسموں کا پابند نہیں ہے. سبحان اللہ. پھر حضرت زکریا نے قدم چایا نہیں, قرآن دا ہنالکا, سبحان اللہ. ہنالکا دعا زکریا ربہ, رب انی وہن اللزم منی واشتعل الراس شیبا. مولا میری ہڈیاں کمزور ہو گئیاں, رس مک گئی, سر دے وال چٹے ہو گئے, بیوی میری بانجے, طاقتاں مفقود ہو گئیاں, قوتاں ختم ہو گئیاں. مولا میں مک گئی, پر تیریاں رحمتاں تے نہیں مکیاں نا, تیریاں رحمتاں تے نہیں مکیاں نا. مولا موسم پتر لین دا میرا بھی کوئی نہیں, تے جے اس بچی نو بند کمرے چ بے موسم پھل دے سکدا, مولا جوانی والا پتر بڑھاپے چ عطا فرما. کین پکارے زور نال بولو یار. نہیں, حضرت زکریا کیا مولا آدم دا واسطہ ہی دتا, واسطہ نو دا وسیلہ ہی, ابراہیم دے طفیل دے دے, نہ کوئی واسطہ نہ وسیلہ نہ طفیل نہ صدقہ, برائے راست پکارا. دعا زکریا ربہ. اولاد کے خزانے کس کے پاس ہیں؟ اولاد لینے کے لیے پکارنا ہے تو کس کو پکارنا ہے؟ یہ سورت مریم میں 16واں سپارہ تے سورت مریم دا پہلا رکوع ہے. خدا دا نا انہیں گھراں جا کے ترجمے پڑھو, قرآن دے نیڑے آؤ, قرآن دے قریب آؤ, قرآن نو سمجھ کے پڑھن دی کوشش کرو. سپارہ کیڑا 16واں, سورت دا نا مریم, رکوع رب انی واہن اللزم منی واشتعل الراس شیبا. ہڈیاں چ رس مک گئی, طاقت ختم ہو گئی, سر دے وال چٹے ہو گئے, بیوی میری بانجے. ولم اکم بدعائک رب شقیہ, مولا میں تجھ سے مانگ کے کبھی محروم نہیں رہا, میں تجھ سے مانگ کے کبھی. علماء کرام یہ تواڈی توجہ ہوئے تے عوام نو میں سمجھا لینا. ولم اکم بدعائک رب شقیہ, ادا میں نہ کہ کیتا مفسرین نے, اور میں تجھ سے مانگ کے کبھی محروم نہیں رہا. شقیہ دا میں نہ کہ کیتا تے شقید اصل میں نہ کہوے بدبخت. میرے پاس توجہ کرو, شقید اصل میں نہ کہوے بدبخت, مانا کیتا میری جماعت دے شیخ مولانا حسین علی نے. تے خدا دی قسم مزہ آ, واہ مولانا حسین علی, اللہ تیری قبر نو منور فرما. آمین. مولانا حسین علی آدن شقیان دا میں نہ بدبخت,
بے دعائے کا جڑی با ہے نا اے سببیہ با سببیہ شکیان دا مینا بدبخت حضرت زکریا دن مولا تیرے کولو منگ کے تین پکار کے میں بدبخت نہیں ہویا میں کیوں بدبخت ہوواں جڑا ہر حالت تین پکار رہے ہیں بدبخت اوے جو تین چھوڑ کے ہوراں نو پکار رہے وَلَمَّكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا مولا ایک پتر دے دے ہن تو آواز ہے یا زکریا سبحان اللہ اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ علماء اس کا ترجمہ کر دے رہے میں اپنے رنگ کرنا چاہتا اللہ نے فرمایا میرا زکریا گھٹ منگی آئی دامن دے مطابق منگی آئی ظرف دے مطابق منگی آئی صرف پتر منگی آئی زکریا پتر بھی دے ساں آسمانہ تو نہ رکھ کے دے ساں او وڈا ہو جاسی تو اس دے سر تے نبوت دا تاج بھی پوا دے ساں مانگے سے زیادہ دینے کا عادی ہے اس کو چھوڑ کر کن سے مانگ رہے ہو یار وہ مانگے سے زیادہ دیتا ہے 120 سال عمر ہوئے انج نہ سنیا کرو اسا اس کان نہیں سن کے اس کان جو کٹ دے بھی تھوڑا جا غور کرو تفکر تدبر سوچ بچار ڈوب کے اس زمانے چلے جاؤ 120 سال بندے دی عمر ہوئے ہڈیاں چ رس مک گئی ہوئے سر دے وال چٹے ہوئے طاقتاں ختم ہو گئی ہوئے بیوی دی عمر 99 سال ہوئے اتو بیوی بانج ہوئے اس 120 سال دے بڈھے نو اللہ آکھے تین پتر دساں اس دی خوشی دا اندازہ لا سکتے اس دی خوشی دا اندازہ لا سکتے ہو اس سے واسطے حضرت زکریا جواب چاہدن انا یکون لی غلام مولا پتر کیے فرق ویکھیا عابد اور معبود مخلوق اور خالق مملوک اور مالک او ادا دساں اے ادا کیے انا یکون لی غلام مولا پتر کیے کالا کذالک علماء کرام بہتر جان میں کذالک دی کاف جڑی ہے تشبیہ واسطے اسی طرح کہ میں نہ کریں گے اسی طرح تے جلے ایسا بول دیں اس طرح و دسنا پوندا جس طرح ایک کام اس طرح ہو گیا جس طرح او ہو گیا اتھے اللہ کے دسنا چاہتے ہیں اللہ آکھنا چاہتے ہیں اسی طرح جنہیں تین بڑھایا تین نہیں بڑھایا تین بڑھا سکتے ہیں تیرا پتر نہیں بڑھا سکتے تعجب کر رہے ہو ایک دفعہ پھر بولے مولانا حسین علی سبحان اللہ سبحان اللہ اور مولانا حسین علی بولتا ہے تو موتی رولتا ہے بے شک اللہ انہوں دی طرز تے قرآن نو سمجھن دی توفیق عطا فرمائے خدا دی قسم ہے مزہ ہی آ گئی انشاءاللہ تو ان 7 دن اس دی لذت محسوس ہوندی رہی سبحان اللہ مولانا حسین علی آدن کذالک کا جو کاف ہے یہ تشبیہ کے لیے نہیں ہے کاف لے بیان الکمال سبحان اللہ کاف لے بیان الکمال یوں ہی ان کذالک دا میں نے کیا کی یوں ہی نہیں سمجھ آئی یار تو میرا جوش ویکھیا تو سبحان اللہ تو آنکھ دیتی ہے کاف لے بیان الکمال یہ توان کیے پتا بھی کس نال کھادا جاندا کاف لے بیان الکمال جلے میں مانا کراں گا نا پھر تہاڈی سبحان اللہ جڑی ہے نا اے سمجھ والی سبحان اللہ ہوئے گی ذرا توجہ ہے تہاڈی کذالک کاف لے بیان الکمال اللہ نے جواب آکھیا
تیری عمر 120 سال ہوے، ہڈیاں دی رس مک گئی ہوے، سر دے وال چٹے ہومن، قوتاں ختم ہو گئیاں ہومن، بیوی دی عمر 99 سال ہوے، اتو بیوی بانج ہوے، پھر پتر دے ویے، ایو تا ساڈا کمال ہے۔ قال کذالک مولانا حسین علی دا نام، رئیس المفسرین ولی کامل مولانا حسین علی، شیخ التفسیر مولانا حسین علی الوانی، کابرین اشاعت التوحید والسنہ۔ اس تو اگلا رکوع ہے نا سورت مریم دا، اتھے بھی نہیں مریم کو جبریل آئے، تو کون ہے؟ کہ میں تیرے رب دا الچیاں، لیا بالا کے غلامن زکیہ، تاں جو میں تین ستھرا جیا پتر دیواں۔ ایلچی جبریل کہندا آئی تے جڑا ایلچی ہوندا او کہندا پیغام دیندا اللہ دا۔ مریم آدیے انا یکون لی غلام لم یمسسنی بشرن، اللہ دا اپنا قانون نہیں جبریل، نر مادے دا جوڑا امتزاج کرے تا اولاد پیدا ہوندی ہے، تے جے نر مادے دا جوڑا امتزاج نہ کرے، اور امتزاج میں ذرا معذب لفظ بولیا یار، امتزاج نر مادے دا جوڑا امتزاج کرے تا اولاد پیدا ہوندی ہے، کسی انسان من ہاتھ نہیں لایا، شادی میری نہیں ہوئی، من کنye پتر ملے گا؟ کالا ربو کے ہوا علیہ حینن، کالا کذالک، ہوا کذالک آ گیا، پھر کالا کذالک، اسی طرح جنہیں تین بنایا۔ مولانا حسین علی دن نہیں، کاف لے بیان الکمال، مریم تعجب کر دیئے، شادی تیری نہیں ہوئی، کسی بشر تن ہاتھ نہیں لایا، کسی بشر ہاتھ نہ لایا ہوئے، نکاح نہ ہویا ہوئے، شادی نہ ہوئی ہوئے، پھر پتر دیویے، ایو تا ساڈا کمال ہے۔ کپڑا دینا میں تھوڑی، چلو مفتی صاحب کو لے لیں، ٹھیک ہے۔ اللہ اکبر، اتھے گل یار میں کرنا چاہتا، پہلے تو میں مولانا حسین علی دی گل کی تھی نا رحمت اللہ علیہ، ایک گل یار میں کرنا چاہتا۔ مریم ساڈا اپنا بنایا قانون ہے، اساں خود قانون بنایا، نر مادے دا جوڑا ملے اولاد تاں پیدا ہوندی ہے، لیکن اج میں اپنا قانون توڑ کے قدرت دا مظاہرہ کرنا چاہنا، تے قدرت دا مظاہرہ کر کے تیری گود ہری کر کے میں دنیا آلیاں نو سبق دینا چاہنا، دنیا دے قاعدے مک جان، اصول ٹوٹ جان، قانون ختم ہو جان، پھر بھی میرے دروازے تو نا امید نہ ہویا کرو، اتھائیں رہا کرو، کدی کدی میں قانون توڑ کے قدرتاں دے مظاہرے بھی شروع کر دینا ہوگا، کدی کدی میں قانون توڑ کے قدرتاں دے مظاہرے بھی شروع کر دینا۔ حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، مسلک حق اشاعت التوحید والسنہ، مسلک حق اشاعت التوحید والسنہ، نماز خطابت علامہ بندیالوی، علامہ بندیالوی، ہر نبی نو نہ لے کے بلائے، قرآن نے ذکر کیتا یا آدم ہو، یا نوح ہو، یا ابراہیم ہو، یا موسیٰ، یا داؤد ہو، یا زکریا، یا یحییٰ، یا عیسیٰ، تے جلے وقت آیا میرے نبی دا، سارے قرآن
یا محمد آہ کے رب نے نہیں بلایا، نہیں بلایا، نہیں بلایا۔ کیوں بھائی تُہاں ناظر قرآن پڑھ دے رہندے ہو، اگے پیچھے نہ پڑھو تو رمضان ہے ضرور پڑھ دیو، پڑھ دیو کہ تھائیں پورے قرآن نے یا محمد لکھے ہوئے ویکھیا نے نہیں ویکھے، نہیں بلایا میرے رب نے، نہ لے کے نہیں بلایا۔ جنہیں محب اپنے محبوب دیاں اداواں دے ذکر کر کے بلندہ، رب نے بھی میرے نبی دیاں اداواں دے ذکر کیتے۔ اے چادر تان کے سو گیا، اس آکھا یا ایھا المدثر، اے کمبل اوڑھ کے سو گیا، اس آکھا یا ایھا المزمل، یا ایھا النبی، یا ایھا الرسول، طٰہٰ، یاسین۔ کیسے کیسے نامہ نال پکاریا، انا ارسلناک شاہدا مبشرا نذیرا داعیا وسراجا منیرا۔ کیوں بھائی؟ جیڑے ماں نو آ جائے نا پیار اپنے پتر تے، پتر خدمت کرے تے ماں نو آ جائے نا پیار تے ماں دی جڑی مامتا نا، وقت اس پتر دا نام ہوئے اسلم اکبر، وقت نام لے کے نہیں بلے آدھی او میرا چن، او میرا مکھن، او میرا تارا، او میرا دولا، او میرا مٹھا، او میرا پیارا۔ ہن سارے نام میں لینے نہیں پہ، توان ماما کو نہیں آتی ہیں یار، یہ کوئی نام تو سمجھ دسو یار، ہاں سونو، اچھا ہاں جی، میرا مکھن، میرا چن، میرا تارا، میرا دولا، میرا پیارا، میرا دلارا۔ ایک کون مجبور کرے؟ محبت، اندر دی محبت مجبور کر رہی ہے، وہ نام نہیں لیندی، او میرا چن، او میرا تارا، او میرا ستارہ، او میرا دولا۔ رب نو بھی میرے نبی تے پیار آ گیا، رب نے بھی آکھیا او میرا مزمل، او میرا مدثر، او میرا شاہد، او میرا نذیر، او میرا مبشر، او میرا داعی، او میرا سراج منیر۔ نہ لے کے نہیں، شان محمد مصطفیٰ، اکابرین اشاعت التوحید و سنت، شانان توحید و سنت۔ ویکھو جڑے چھوٹے ہوندے نا چھوٹے، او وڈیاں نو نہ لے کے نہیں بلندے، اصول ہے دنیا دا اصول۔ کیوں جی پتر اپنے پیو نو نہ لے کے بلندا، شاگرد استاد نو، مرید اپنے پیر نو، بھتریجا اپنے چاچے نو، پوترا اپنے دادے نو نہیں بلائے۔ تے جے پتر پیو نو نہ لے کے بلائے تو یار کوئی فتویٰ تساں بھی لاؤ، یہ تو بڑا میٹھا جا فتویٰ لایا نہیں، یہ بھی بڑا میٹھا جا فتویٰ۔ مثلا والد صاحب جا رہے ہیں، انہوں دا نام ہے اسلم، پتر پچھو آدھا اوے اسلم، ہو سکتا اسلم ہی مڑ کے آ کے وہ حرام دیا۔ پتر اپنے پیو نو نہ لے کے نہیں بلندا، بلاوے تا گستاخی ہے۔ تے جڑے وڈے ہوندے نے او نکیاں نو نہ لے کے، والد اپنے پتراں نو کینے بلیندا؟ نہ لے کے۔ استاد شاگرداں نو کینے بلیندا؟ نہ لے۔ پوتر دادا اپنے پوتریاں نو نہ لے کے، چاچا بھتریجاں نو کوئی بے ادبی نہیں، کوئی گستاخی نہیں۔ گل تو بڑی کرن لگا، یہ کوئی اس تہ تک پہنچے۔ میرا نبی سب سے اعلیٰ، بے شک میرا نبی نوریوں، خاکیوں، جنوں، انسانوں، ازلیوں، ابدیوں، عرشیوں، فرشیوں، سب کا سردار ہے، سب سے بلند، سب سے بہتر، سب سے اونچا، سب سے معظم ہے۔ میاں وال تو یار مویداں دا گھر ہے،
تے جماندرو موبائل یہ باوجود توحید نال محبت کرتے ہیں ہوندا جی نہیں توحید نال محبت انہاں لوگوں زیادہ ہوندی جڑے نویں نویں توحید سمجھن انہوں زیادہ محبت ہوندی تے جڑے جمے ہی موعداں دے گھر اشارہ کراں میرا نبی سب سے اعلیٰ معراج والی رات اللہ نے میرے نبی دے وجود مقدس نو جسم سمیت روح دے عالم بیداری زمین دیاں پستیاں تو چایا بلندی دے اس مقام تے پہنچایا جتھے حضرت موسیٰ دی روح کدی نہیں پہنچی جبریل دا خیال کدی نہیں پہنچیا میرے نبی دا وجود پہنچا میرا نبی سب سے اعلیٰ سب سے اعلیٰ انہیں ساڑھے دوست آدھن بھئی جڑے دیوبندی ہیں گستاخ ہیں اے دیوبندی اشاعتی اے مصطفیٰ دی عظمت بیان نہیں کر دے کچھ تا آدھن انہوں عظمت بیان کرنی آندی نہیں اے صرف توحید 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 لائی رکھ دیں انہوں عظمت مصطفیٰ بیان کرنی آندی نہیں بندیالوی عظمت مصطفیٰ ایک جملہ آکھنا چاہتا سبحان اللہ تیریاں ساریاں تقریریں تے بھاری ہو جائے واہ ماشاءاللہ میرا ایک جملہ تیریاں ساریاں تقریریں تے بھاری ہو جائے معراج والی رات اللہ نے میرے نبی دے وجود مقدس نو جسم روح سمیت زمین دیاں پستیاں تو چایا پھر اتے پہنچایا جنت الماوا میرا نبی اور اتے بیت المعمور میرا نبی اور اتے سدرت المنتہا میرا نبی اور اتے کتھے پہنچے بندیالوی یادا اس رات 14 طبق تے ساری کائنات میرے نبی دے قدمہ دے تلے آ گئی میرا نبی سب تو اتے چلا گیا اے ہے میرے شہر دا لیکن یقین کرو میں سن نہیں آکھے مطلب تھوڑے ذہن جو میں نعرے دا بالکل شوقین کو نہیں نو میں نعرے دا نہیں شوقین ہاں تو تقریر سبحان اللہ آکھو میرے نال ٹرو میں اتنی سمجھ آندی رہے بھی تھوڑے پلے کوئی گل سبحان اللہ اے نعرے جڑے نا اے محاذاں تے چنگے لے اللہ جنگ نہ چھڑے ہندوستان نہ جے کدی چھڑ جاوے پھر لگے نعرہ تکبیر آوے نا مزہ اتھے ساری کائنات تلے خطیباں دی عادت ہوندی خطیب آدن تواڈے وچوں جنہاں نو نبی پاک نال محبت ہے نہ او بولو میں آکھیا جنہاں نو کی ہوندا اے جنہاں نو کہ جس دے دل وچ ساری کائنات تو ود کے میرے نبی دی محبت نہیں او مومن ہی نہیں بندیالوی آدھا تو ان ساریاں نو محبت ہے زور نال بولو نا ہے نا ساریاں نو محبت ہے محبوب دی عظمت بیان ہو رہی ہے خوش ہونا چاہیے میرے محبوب دی شان بیان ہو رہی ہے بولو میرے نال اس رات ستوں آسمان بھی زور نال بولو یار مزہ آ جائے گونج پیدا ہو جائے ستوں آسمان بھی آچھی کرنا آلہ سورج ضیا پاشیاں کرن آلہ چند جگمگان آلے ستارے سدرت المنتہا جنت الماوا بیت المعمور سرب فلک پہاڑ بہنے والے سمندر انسان بھی نیچے جن
کائنات بھی نیچے، فرشتے نیچے، جبریل بھی نیچے، میکائیل نیچے، اسرافیل نیچے، آمنہ کا لال سب سے اوپر، سب سے اوپر۔ اس دن دنیا والوں کو پتا چلا بعد از خدا بزرگ توئیں، میرا نبی سب سے اعلیٰ، بے شک میرا نبی سب سے اونچا، اساں سب تھلے، بے شک لیکن اللہ تو تا میرا نبی تلے، بے شک بے شک وہ تو اللہ اکبر ہے، بے شک اللہ الکبیر ہے، المتعال ہے۔ تے جڑے وڈے ہوندے نے وہ نکیاں نو نہ لے کے، بلا لیں، جڑے اچھی شان والے ہوندے نے وہ تلویاں نو نہ لے کے بلا لیندے نے، اللہ بھی نہ لے کے بلا لویا۔ اللہ اکبر جو ہویا، فرمایا او میرے نبی کے امتیوں، اپنے نبی کا مقام پہچانو، اپنے نبی کا احترام پہچانو، اپنے نبی کا ادب پہچانو۔ باوجود بڑے ہونے کے پھر بھی میں نے پورے قرآن میں تمہارے نبی کو یا محمد کہہ کے کبھی نہیں بلایا، کبھی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ، ماشاء اللہ ماشاء اللہ۔ ہر نبی نو نہ لے کے بلایا۔ اسے یا محمد یار ایک لطیفہ ذہن چاہے سنا دی تو تازہ دم ہو جاؤ ذرا۔ سیالکوٹ دے علاقے چ مناظرہ متھیا گیا مرزائیاں نال، کہندے نا تے متھ لیا بریلویاں متھ لیا مناظرہ مرزائیاں نال۔ پیچھے انہوں نے خیال آیا بھی ساڈے کول تو ایسا مناظر ہے کو نہیں تے مناظرہ بھی متھ بیٹھے ہاں، تے چلو ختم نبوت دیوبندی بریلوی ساریاں دا اکو عقیدہ ہے، اکو نظریہ ہے ساڈا، بریلوی بھی ختم نبوت دے قائل تے دیوبندی بھی قائل، سب قائل ہیں، تے چلو کسی دیوبندی نو آدے ہیں۔ ایک بڑا مشہور دیوبندی عالم اس نال گل کیتی گئی، اس آکھیا میں آ جا سا، یہ تو آقا دی ختم نبوت، اتنے بریلوی دیوبندی کیڑی گل، بے شک یہ اختلاف سارے پیچھے رہ گئے۔ ہن مسیت ہوے بریلویاں دی، مناظر ہوے دیوبندی، پبلک بھی بریلوی، وہ مرزائی جڑا ہی نا مرزائی مناظر اس پہلی ضرب لائی، شرارت کی تھی، اتنے لکھا یا اللہ یا محمد، مسجد جو بریلویاں جائی وہ تو لکھتے رہتے ہیں، یہ لکھا ہے مرزائی کیا اے تواڈے اتنے جڑا یا اللہ تے یا محمد لکھا ہے مولانا یہ صحیح ہے؟ ہوں دا خیال آئی بھی اگر آ کے صحیح ہے اس دے عقیدے دے خلاف، تے جی آ کے غلط ہے تو جنہ بلایا آپس پہ جا سی رولا۔ لیکن عالم عالم ہی ہوتا، سبحان اللہ، اس آ کیا صحیح ہے، اے یا اللہ یا محمد بالکل صحیح ہے، اس دا مطلب ہے یا اللہ دی منو یا محمد دی منو، مرزے دی بالکل نہ منو۔ سبحان اللہ، یا اللہ دی منو یا محمد دی منو، مرزے دی نہیں مننی۔ بے شک بے شک۔ مرزے آخیا مولانا تساں اردو والا یا بنا چھوڑ، یا اللہ دی منو یا اے عربی والا یا ہے جس دا میں نے ہوندا اے اللہ، دیوبندی عالم آخیا اے اردو والی یا ہے، اس آگے کمال کر رہا ہے اردو والی یا ہے۔ مولوی صاحب آخیا جڑے لوگ حج تے عمرے تے گئے ہو کھلوو بھائی کھلوو، وہ بریلوی کھلو گئے جڑے عمرے تے گئے حج تے گئے، دیوبندی بھی کچھ کھلو گئے۔ مولوی صاحب آخیا جدے گئے ہو، آکے گئے ہاں، کہ مسیح تے لکھا ہے ویکھے نے یا اللہ یا محمد، نہ آخیا جی نہیں۔ مکے گئے ہو، کہ مسیح تے لکھا ہے ویکھے انہیں، انہاں آخیا جی نہیں۔ قبا گئے ہو، ویکھیا نے، آخے نہیں۔ مدینے گئے ہو،
مسجد نبوی کدائی ویکھیا انہیں مسیح تے لکھا یا اللہ یا محمد. لوگ آکھیا جی نہیں. مولوی صاحب آکھیا عربی دا ہوئے آ تا اتھے ہوئے. سبحان اللہ. اے ساڈے شہر چ اے اردو دا ہے اور دا میں نہ یا اللہ دی منو یا محمد دی منو مرزے قادیانی دی. یار میں مقام محمد والے بڑیاں گلاں کر سکدا. سبحان اللہ. سارا قرآن بھریا ہوا ہے یار. سارا قرآن. میں اگلا موضوع لینا چاہنا پھر کہنے لے میرا دل کردہ نہیں ایکو مضمون بیان کر کے آج میں قسط چھوڑ دوں. پہلی قسط تے دوے قسط واسطے تو انتظار وچ میں چھوڑ دوں. ہن میں 3 گھنٹے 4 گھنٹے تو میں بیان نہیں کر سکتا. تے پہلا مضمون جڑا قرآن وچ بیان ہویا وہ کیا ہے؟ میرے نبی کا مقام کیا ہے, میرے نبی کی شان کیا ہے, میرے نبی کا ادب کیا ہے, میرے نبی کا احترام کیا ہے. دوے سپارے دی ابتدا ہے نا سیقول السفہاء من الناس ما ولاہم عن قبلتہم. اتھے اللہ تھوڑا جہا اشارہ کر دیتا ہے کہ میرا سونا یہ جڑا بیت المقدس کی طرح منہ کر کے نماز پڑھ دیو نا اے ہن اساں بدلن لگے ہاں تے قبلہ بنان لگے ہاں بیت اللہ تیرے دادے والا ابراہیم والا قبلہ. اے اللہ اشارہ دیتا شروع. اے میں جڑا معنی کر رہا ہوں علماء کرام اے میں عام مفسرین والا معنی کر رہا ہوں. جڑا معنی مولانا حسین علی کر دیں میں وہ نہیں کر رہا, انہوں میں چھوڑ رہا اس ٹائم. میں عام مفسرین دے معنی نو سامنے رکھ کے گل کر رہا. ادو تھوڑا جہا اشارہ ہویا نا بھئی قبلہ بدل لگے ہیں تے نبی پاک دی خواہش آئی بھئی میرا قبلہ بھی اوہ بن جائے جڑا میرے دادے والا بیت اللہ بن ونجیا. تے نبی پاک بار بار چہرہ آسمان دی طرف اٹھا لے. کیوں؟ وحی دے انتظار. جبریل آوے اٹھایا پھر گلاں کیتیاں لوگاں نال پھر اٹھاؤ پھر گلاں کیتیاں پھر اٹھا. یہ جڑا میرے نبی بار بار چہرہ آسمان دی طرف اٹھا رہا نا اللہ نے قرآن وچ میرے نبی دی اس ادا دا بھی تذکرہ کر دیا. سبحان اللہ. قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها. تیرا بار بار چہرہ آسمان دی طرف اٹھانا اساں ویکھدے پئے ہاں. سبحان اللہ. سبحان اللہ. اے دی گہرائی تو اترو یار. اساں ویکھدے پئے ہاں. سبحان اللہ. اساں ویکھدے پئے ہاں. محبوب عاشق جڑا نا عاشق کوئی ادامہ وکھائے کوئی ایسی حرکت کرے تے محبوب اس نو کئی دنوں تو بعد آکھے میں تیریاں اداواں ویکھدا پیا. سبحان اللہ. اس دی جڑی لذت ہے نا اے کہیں سڑے ہوئے عاشق کول پوچھو اس وچ لذت کتنی. محبوب ادا میں تیریاں اداواں ویکھدا پیا اور اتنے کائنات دا رب آکھ رہا سبحان اللہ. تیرا بار بار چہرہ آسمان دی طرف اٹھانا اساں ویکھدے پئے ہاں. سبحان اللہ. سبحان. علماء کرام اے میں نہ ہو گیا نرا دا اساں ویکھدے پئے ہاں. اتھے نرا نہیں قد نرا. سبحان اللہ. اس قد نے جڑا مزہ پیدا کیتا, اس قد نے جڑی لذت دیتی, اس قد نے جڑا حظ پیدا کیتا, اس قد نے جڑی چھپی ہوئی محبت ہے, اس قد نے جڑا چھپی ہوا پیار ہے, خدا دی قسم ہے اردو چ لفظ ہی کوئی نہیں, کوئی لفظ نہیں جڑا قد والا مزہ پیدا کرے. مولانا حسین علی نے مانا کیتا پنجابی چ سبحان اللہ. کچھ مزہ آ گیا. وہ قد والا اصل مزہ تے نہیں آیا لیکن کچھ لذت آ گئی. تو ان پسند آ جائے سبحان اللہ آکھ دینا. قد نرا تقلب وجهک فی السماء. میرا سونا پیغمبر تیرا بار بار چہرہ آسمان دی طرف اٹھانا اساں ڈاڈھا ویکھدے پئے ہاں. اساں ڈاڈھا ویکھدے پئے ہاں.
اللہ قرآن وچ میرے نبی دیاں اداواں دا ذکر کر جگہ جگہ میرے نبی دے مقام دا تذکرہ کیتا یہ پہلا مضمون ہے جڑا قرآن وچ بیان کوئی وقت شکا تو پتہ لگ سی کہ کو نہ لگ سی ہونی شروع ہویا میں اپنی عمر دا راز کدی کہن نہیں دسیا تے لوگ سمجھتے ہیں بھئی یہ حالے ترکڑا تے میں نہیں دسیا بھئی میری عمر کتنی ہے یا اس فیلڈ وچ من کتنے سال ہو گئے 25 سال تو میں شوگر دا مریض ہوں 25 سال تو تے شوگر دے مریض 10 سال تو بعد یور کرن لگ جاندے تے کہیں کھسک گئے چلے گئے یہ سب برکت ہے قرآن دی توحید سنان دی تے مواحد دوستان دیاں دعاواں جڑے میرے واسطے دعاواں کر دے رہن میں کل 3 تقریراں کیتیاں 3 تقریراں زور تو بعد مغرب تو بعد عشاء تو بعد تے 1% بھی من تھکاوٹ محسوس نہیں سفر بھی نال کیتا 300 کلومیٹر ذالک من فضل اللہ الحمدللہ الحمدللہ لیکن چلو میری یار عمر دا تھوڑا جا لحاظ کرو تو سام مغالطہ کڈو یار اپنا جنہیں بھی ہے ہاں 50 منٹ ہے جی اللہ اکبر اللہ اکبر قرآن پاک دیاں مختلف صورتاں مختلف آیتاں مختلف پاریاں جڑا دوسرا مضمون بیان کیتا او ہے پیغام محمد الرسول اللہ سبحان اللہ اتنے مقام والے پیغمبر دا پیغام کیڑا ہے سبحان اللہ سبحان اللہ میں قرآن دا طالب علم ہوں واہ 114 صورتاں نا قرآن دی جی جی اچھا اس کڑے کڑے اس انبیاء دی رسالت کوئی نہیں ہے بولو تو صحیح یار ہے نبی پاک دی ختم نبوت نبی پاک دی عظمت صحابہ دی عظمت اے ادھار رہ گئے اے میرا بڑا من پسند موضوع ماشاءاللہ صحابہ دی عظمت میرا بڑا من پسند موضوع صحابہ دی عظمت قرآن وچ ہے اولیاء اللہ دا تذکرہ شہداء دا تذکرہ نماز روزہ زکوٰۃ حج قربانی اعتکاف بولتے چلے جاؤ نکاح طلاق خلا دیت وراثت بچے نو دودھ پواونا جھوٹ نہ بولو سود نہ کھاؤ رشوت کا کاروبار نہ کرو پورا تولو بے شک پورا ماپو ہے قیامت جنت جہنم میں کتنے مضمون گن سکنا واہ ماشاءاللہ میں کیوں گنے تو ان ایک گل دسن واسطے گنے اے جتنے موضوع میں گنے اے مکمل موضوع نہیں ڈھیر سارے اور موضوع قرآن وچ بیان ہوئے 114 صورتاں وچ اللہ اے سارے مضمون بیان کیتے لیکن 80 صورتاں مسئلہ توحید واسطے وقف کر دیتی ہیں سبحان 80 صورتاں ایک کوئی آواز لگ رہی ہے لا الہ سبحان اللہ ماشاءاللہ 80 صورتاں ایک کوئی آواز لگ رہی ہے الہکم الہم یہ تھوڑا ذوق ہوئے تو تمہیں میں مولانا حسین علی دی گل سنانا چاہتا جی علماء کرام اے جڑی گل میں سنان لگا نا اے من حضرت شیخ القرآن نہیں سنائی میرے والد صاحب بھی نہیں سنائی حضرت قاضی شمس الدین اللہ انہاں دیاں قبراں نوں منور فرمائے نہیں سنائی اے من سنائی مولانا حسین علی دے ایک جٹ مرید نے سبحان اللہ سبحان اللہ انہاں جٹاں نوں بھی کیے پڑھا دیتا یا میں حیران ہوں اے 14 سال دی عمر وچ ہندو مذہب چھوڑ کے مولانا حسین علی دے ہاتھ تے مسلمان ہویا مولانا حسین علی دے نام رکھے عبداللہ 95 سال دی عمر وچ میری ملاقات
ਉਹਦੇ ਪੁੱਤਰ ਸਾਡੇ ਪਿਛਲੀ ਗਲੀ ਚ ਰਹਿੰਦੇ ਹਨ। ਇਹ ਸ਼ੇਖ ਅਬਦੁੱਲਾ ਸਾਡੀ ਮਸਜਿਦ ਚ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਈ, ਬੜਾ ਰੋਂਦਾ ਈ, ਆਦਾ ਈ ਕਿੱਥੋਂ ਲੈ ਆਵਾਂ ਮੌਲਵੀ ਹੁਸੈਨ ਅਲੀ। ਸੁਣਾਈ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ? शेख अब्दुल्ला आदा मैं बैठा मौलाना हुसैन अली आदिन, शेख अब्दुल्ला मैं तेन एक गल दसा। मैं आख्या दसो। मौलाना हुसैन अली ने फरमाया शेख अब्दुल्ला अल्लाह कुरान दियां सूरतां दे विच, अल्लाह कुरान दियां सूरतां दे विच जो कुछ भी बयान करेंदा रावी मुकैंदा तौहीद नहीं। सुभान अल्लाह। जब उस सूरत को खत्म करने पे आते हैं तो खत्म किस मसले पे आके करते हैं? वाबुद रब्बका हत्ता यातियकल यकीन। फिर मैं कुरान दियां सूरतां वेखी। वलिल्लाहि गैबुस समावात व इलैहि युरजउल अम्रु कुल्लु फअब्दुहु। किससे आगे खत्म कीता? कुल इन्नमा अना बशरुम मिस्लुकुम यूहा इलैया अन्नमा इलाहुकुम इलाहुम वाहिद। किस मसले ते आके खत्म कीता? कुरान दियां सूरतां दे विच जो कुछ भी बयान करेंदा रावी मुकैंदा तौहीद ते ही। माशाअल्लाह माशाअल्लाह। व अम्मा बिनिमति रब्बिका फहदिस। सूरह ज़ुहा है। मुफस्सिरीन के माना करें अपने रब की नेमतों को जाहिर कर के मतलब अल्लाह दौलत दिती है ना, चंगे कपड़े पा, नेमत जाहिर होनी चाहिए। अल्लाह मेरे ते के कीती है? अल्लाह नेमत कीती है, दौलत दिती है, अच्छे कपड़े पा, अच्छा मकान बना, अच्छी गड्डी का इस्तेमाल कर। अल्लाह दिती हुए दौलत, पैसा, सरमाया, जमीना, बाग ते बदा बदा हुए उजड़ी हुए कपड़े पा के वे बंदा इसनू ज़कात दे दे होवे लखोपति। पुछो इन क्यों पाई बना के सादगी है। सादगी इहदा ना सादगी है कि कंजूसी है। देखो चंगे कपड़े पावना तकब्बुर है? नहीं। चंगा मकान बनावना तकब्बुर है? नो। चंगी गड्डी दौलत अल्लाह दिती है, लैंड क्रूजर ले सकना ले, कोई तकब्बुर नहीं। तकब्बुर है दूसरों को हकीर समझना। समझ रहे हो? चंगी कोठी बनाई ना ते छोटे मकान वाल नू हकीर समझे, ए तकब्बुर। चंगे कपड़े पा के बंदा निकले ना ते मैले कपड़े वाल नू, ए तकब्बुर है। लैंड क्रूजर ते बंदा जा रहा, नालू गुजरी सुजुकी, आखन लगे ये साबरदानी जा रहा, वध के बन गया तकब्बुर। तकब्बुर ना होवे, इस्तेमाल करो। रब की नेमतें जाहिर कर, रब की नेमतें। मौलाना हुसैन अली रहमतुल्लाह अलैह फरमाया, वाह मौलाना हुसैन अली तेरा जवाब ही कोई। माशाअल्लाह। मुफस्सिरीन है तेरी मिसाल ही कोई, बेशक कोई मिसाल। मौलाना हुसैन अली फरमाते ने पिछू नेमतां तां वेखो, अल्लाह दियां, अल्लाह दे इनाम तां पिछू पढ़ो, अगू मुतालबा अल्लाह एडा सारा करना ही वे मैं दौलत दिती है तो जाहिर कर, पिछू इनाम वेख। अलम यजिद का यतीमन फआवा ववजदका ज़ाल्लन फहदा वला सौफ युतीका रब्बुका फतरज़ा वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला। ते ए अल्लाह दो कसम चाह के यकीन दिवाया। कितनी कसम? सूरज चढ़न की कसम, रात की कसम, वज़ुहा वल्लैलि इज़ा सजा। ते त्राए वादे कीते, त्राए वादे, कसमां दो। और थोड़ी तवज्जो है, मैं यार तुहानू सूरह ज़ुहा दी तफसीर ऐं समझा देवां ऐं। सुभान अल्लाह। उलमा को पुछो तो खुरकन लग वैसे। कसमां कितनियां? दो। वादे कितने? पहला वादा मा वद्दाका रब्बुका वमा कला, सुभान अल्लाह। तेरे रब तेन छोड़िया भी नहीं
تے नाराज भी नहीं होया। पहला वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला, तेरी हर आने वाली घड़ी पिछली घड़ी से बेहतर होगी। वला सौफ युतीका रब्बुका फतरज़ा, मैं तुझे इतना दूंगा, इतना दूंगा, इतना दूंगा कि तू खुद बोल उठेगा कि मौला मैं राजी हो गया हूं। सुभान अल्लाह। कितने वादे, कसमा कितनी, वादे कितने, इतराए वादे करके अल्लाह क्या मेरा सोना मत समझे पिया ये वादे अल्लाह किए पूरे करे सी। जरा पिछे मुड़ के वेख, माजी वेख, माजी अलम यजिद का यतीमन फावा, तुसा ता यतीम आए, यतीम दी मुआशरे च कदर कोई नहीं होंदी, असा तेरे सिर ते नबूवत दा ताज पवाया ते 14 तबका दा इमाम बना के रख। माशाअल्लाह। ववजदका ज़ालन फहदा, ये बड़ा मुश्किल मकाम है, इत्थे उलमा दे सिर भी चकरा जांदे ने। ज़ालन नबी पाक वास्ते आया, और जड़ा गैरिल मग़ज़ूब अलैहिम किंजे माना करा, ववजदका ज़ालन अगवा क्या फहदा, लेकिन मन नबी पाक नाल मुहब्बत है, उलमाए देवबंद नाल ताल्लुक रखदा। माशाअल्लाह। माना इहो जे करसां सुरूर आ जासी। जल्ला दा हर जगह ते गुमराह मैना नहीं हुंदा, बेशक ये अरबी जबान है, अरबी अरबी बड़ी वसी जबान है। जल्ला दा हर जगह ते गुमराह माना नहीं होंदा, अपने वजूद नू मिटा देना ये भी माना होंदा। अरब दे लोग जदां दुध दे पानी पैंदे, अरब वाले पैंदे, अरब वाले, मैं अरब वाले की गल की, पाकिस्तानी दे पाक लोगों का मुल्क पाकिस्तान। तो यार देहातां च पाओ मज्जी गाइयां तुहाडियां अपनियां, साडे कोल आके पुछो असां दुध दे ज़ायके ही भुल गए हैं, साडे दुध दे रंग नीले हो गए, असां इस सतह ते आ गए हैं, इस सतह ते आ गए हैं जेड़ा दुध ही साडे घर आंदा दुध देण, असां उसनूं आखदे हां पानी पा लिया कर, होर कोई शै। कैसी कौम है यार ये पाकिस्तानी, क्यों जे लोग हैं। मैं अक्सर जगह ते गल कर रहा ते कोई बंदा मेरी जरब दे तले आ जाए ना, निशाने तले, मन माफ कर दे, मैं पहले माफी मांग लेना। मैं नहीं जानता तुम के काम कर दे हो, मन केड़ा पता थोड़े तारुफ ही को नहीं तो के कर, मैं मुतलक गल कर रहा मुआशरे की। दुध च रज के पानी पा रहा, रज के। होटल का नाम है मदीना होटल, ना के वे मदीना होटल। ये पाकिस्तानी कौम के यार पत्ती 2 नंबर बेच रहा, दुकान का नाम है मक्का जर्नल स्टोर, मक्का जर्नल स्टोर। पेट्रोल पंप का पैमाना घट वत मिलावट, ना के बिस्मिल्ला पेट्रोल पंप। अगर मदीना होटल रखे ही ना वत कम भी मदीने आले आले दे हुक्म दे मुताबिक इस्तिजारा सही कर, ना जो एडा सोना रखे। अरब दे लोग जब दूध पानी पाना, अरब वाला दिन जल्लल माओ फिल लबन, पानी दूध में गुम हो गया, के मतलब उस अपना रंग खो दिता, दूध का रंग इख्तियार कर ले, अपने आप नू मिटा दिता। फिर इस्तेमाल होया हैरान होना, परेशान होना, बंदे आलवी माना करना चाहता। ववजदका ज़ालन फहदा, मेरा सोना पैगंबर तू मेरे तक आमन वास्ते परेशान फिरदा है, मैं तेन अपने तक आमन दा राह विखा दिता, मैं तेन अपने तक आमन दा राह विखा।
ववजदक आइलन फागना, आप तो मुफलिस थे, माँ बाप ने कुछ जायदाद में नहीं छोड़ा था, हमने खदीजा से शादी करवा के तुझे गनी कर दिया है। एक माना। दूसरा माना, आप तो मुफलिस थे, हमने आपको मुस्तगनी कर दिया है। ये मुस्तगनी तो सुभान अल्लाह क्या तुम समझ कख भी नहीं। मुस्तगनी किस नाल खादा जाता? मुस्तगनी मैं तुम समझा सा मुस्तगनी की होंदा। मुस्तगनी ये होंदा अर्श अल्लाह आखे मेरा सोना पैगंबर जे तू आखे ते ओद पहाड़ सोने दा बना देवा, जे तू आखे तो ओद पहाड़ सोने दा बना देवा। ते मेरा नबी जवाब जाके मौला जे मेरे को पूछो एक वक्त दी रोटी दिती कर, दूए वक्त दी न दिती कर, तेरे को मंगदियां लुत्फ आएगा। ये है मुस्तगनी। दौलत वाले पासे कोई ख्याल नहीं, दुनिया वाले पासे कोई ख्याल नहीं। कितनियां कसमां? 2। वादे कितने? 3। माजी दियां गल्लां कितनी याद दिवाइयां? 3। अग्गू हुक्म भी दिते 3। सुभान अल्लाह। अम्मल यतीम फला तकहर, यतीमा नु झिड़किया न कर। सुभान अल्लाह। यतीमी वेखी ही ना। वअम्मा साइला फला तनहर, सवाली नु इन्ने खाली ना लौटा दिता कर। वअम्मा बिनेमत रब्बिका फहद्दिस, अपने रब की नेमत को जाहिर कर। आम मुफस्सिरीन ने माना किया। मौलाना हुसैन अली यादीन पिछे इनामात वेखो, नेमता वेखो, अगू मुतालबा वेखो, एडा सारा मुतालबा करना ही। मौलाना हुसैन अली यादीन नेमत रब से मुराद है कुरान। सुभान अल्लाह। हदीस का मैंने बयान कर। सुभान अल्लाह। मेरा सोना पैगंबर असा तेरे उत्ते इतने इनाम कीते ना, हुण तू मेरे कुरान नु खोल खोल के बयान कीता कर। अम्मा बिनेमत रब्बे का अलवानी तेरा काफिला, अलवानी तेरा काफिला। 80 सूरतां किस मसले वास्ते वकफ कर दितियां? बाकी मसाइल सारे बयान की। 80 सूरतां च कोई आवाज लग रही है ला इलाहा इलाहुकुम इलाहुम वाहिद, एक कोई आवाज लग रही है इय्याका नाबुदु। ये दूसरा मजमून कुरान च बयान। मैं इसनूं जरा शार्ट कर रहे हैं, फिर आवांगे इंशाअल्लाह तफसील भी कर दिस। तीसरा मजमून बयान होया ये जिहड़ी 23 साल मेरे नबी दी जंग रही काफरां नाल, यहूदियां नाल, ईसाइयां नाल, मुनाफिकां नाल, इससे जितिया कौन ते हरिया कौन? अंजाम की होया? अंजाम फतह किस दा मुकद्दर बनी? शिकस्त तू हम किनार कौन होया? जन्नत दा वारिस कौन बनया? जहन्नम दा ईदर कौन बनया? जितिया कौन? हरिया कौन? इस दा अंजाम के होया? ये तीसरा मजमून। अल्लाह ने ये 3 मजमून सूरत कौसर च बयान किया। हुण मैं पढ़दा जाना, तुहाडा टेस्ट मैं लै लैना। जिहड़ी मैं तुहानूं क्लास पढ़ाई है इसका मैं टेस्ट नकद टेस्ट लैंदा। बोलो जरा इन्ना आतैना कल कौसर। केड़ा मजमून है? जोर नाल बोलो, जोर नाल बोलो। इहदे के बयान होया? कौसर दा माना के वे ये फिर बयान कर। कौसर दा के मैन? फसल्ले लिरब्बिका वनहर, नमाज पढ़ अपने रब के लिए और कुर्बानी भी कर अपने रब के लिए। क्यों भाई नमाज भी कदी गैरुल्लाह दी होई? अल्लाह अपने नबी ने क्यों आख रहा रब के लिए नमाज पढ़? मौलाना हुसैन अली फिर बोले सुभान अल्लाह, फिर बोले सुभान अल्लाह। मौलाना हुसैन अली बोलते हैं तो मोती रोलते चले। मौलाना हुसैन अली क्या इबादत दियां 3 किस्मन, चौथी कोई किस्म नहीं। या इबादत होसी जबानी, या इबादत होसी बदनी,
یا عبادت ہو سی مالی زبانی بدنی مالی نماز کتنی عبادت دو زبانی ہاتھ بننا رکوع کرنا سجدہ کرنا سبحان ربی العظیم سبحان ربی ونہر تے قربانی کیڑی عبادت ہے مالی جی تسا نہیں نہ مندے بھئی یہ مالی عبادت ہے تو قربانی آ لین دیو جدہ منڈی چ ویسو نا سمجھا سی بھئی مالی ہے کہ نہیں اس لئے جس بکرے تے ہاتھ رکھو 1.5 لاکھ دا گاں 5 لاکھ دی تو جڑے جٹ ہو نا تو ود یار کوئی سمجھ دیو دیہاتی لوگ اے پٹ شٹ دے تے ہاتھ رکھیا کچھ اندازہ کیتا بھی کیڑا گوشت ہو سی یا اے جان دیو تساں یہ جڑے شہری بابو نہیں ہوندے انہاں نوں ککھ پتہ نہیں انہے منڈی دے وچ وانج کے نا پٹھوں تے ہاتھ رکھی کر ہن من کیڑا پتا جی بکرے دا میں آکھاں بھی دے وزن ہاں جٹ سمجھدار فوراً او اکسن بیس گاں دا بھائی اتنا وزن فوراً سمجھ ساڈی جتھے مسجد دے سامنے بلاک 29 اتنے ایک بندہ اتنے ساڈے میلا منڈی گراؤنڈ ہے اتنے منڈی لگی ڈنگراں دی تے او راتی بکرا خرید کے لے آیا وہ دکاندار تاجر صبح ویکھیا تو بکری وہ سنج کیتا بھی تھان اتنے رکھ کے نہ اتنے ٹیپ لا دیتی یہ ہوں چیک کر کے لے آ رہا بھی بکرا میں لے کے آیا اس نو بکری تے بکرے دا پتہ کوئی نہیں اس نو پٹھ دا کیڑا پتہ لگا نماز کتنی عبادتاں زور نال بولو قولی بدنی قربانی کتنی عبادتاں ایک مالی اللہ نے فرمایا فصلی لربک ونحر نماز پڑھ اپنے رب کے لیے قولی عبادت بھی رب واسطے بدنی عبادت بھی رب واسطے ونہر قربانی کر رب کے لیے تے مالی عبادت بھی رب واسطے عبادت دی ہر قسم کس واسطے ایو میرے نبی دا پیغام ہے ان شانیک هو الابتر تیرے دشمن کا میں نام مٹا کے رکھ دوں گا یہ کہڑا مضمون بیان ہویا اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ